بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے، 29 تاریخ ہے، پیر دا دن ہے، 29 تاریخ ہے۔ لاہور بادامی باغ والی منڈی ہے۔ ماشاءاللہ اج جیہڑا نا تسی دیکھو کہ اج کیسا ماحول بنیا ہویا، اج بڑا زبردست منڈی دا ماحول بنیا ہویا ہے۔ پیر دا دن ہے۔ دیکھو، ایہہ جیہڑی 1200، 1300 وکدی سی نا دوسری میتھی، اج اوہ 750 روپے دھڑی ہو گئی۔ یعنی کہ جیہڑے سودے جنے وی ہن نا، اج گوبھی دا وی ریٹ تھلے آیا ہے۔ گوبھی 600، 700، 500 تقریباً، بس ایہو ای ریٹ جیہڑا نا اج گوبھی دا وی چلدا پیا۔ تے انشاءاللہ لاہور بادامی باغ والی منڈی ہے، پیر دا دن ہے، لیکن اج پیر دا دن جیہڑا نا گاہک وی ماشاءاللہ زبردست نکلا ہویا اور سودے وی بڑے اج سستے ہن۔ اج اگے نالوں سودے جیہڑے نا تقریباً کچھ سستے ہن۔ تے انشاءاللہ اگے وی کوشش کراں گے کہ سودیاں دے پچھن دی۔ تسی ویکھو نا انہاں نے کیسا ماحول بنایا ہویا نال، ٹھیک ہے نا؟ کیونکہ تن چار چیزاں نال جیہڑیاں شروع ہوئیاں نا، میتھی ہو گئی، نال ہو گیا دوسرا، ہن گوبھی تھوڑی کھل کے آن لگ پئی، گاجراں ہو گئیاں، اسے طریقے ہور سودے وی انشاءاللہ آن لگ پئے۔ تے آہستہ آہستہ جیہڑا نا سودے تھلے آ رہے ہن، ریٹ تھلے آ رہے ہن۔ دیکھو نا، اگلے واجاں ماردے پئے، اج تاں نہیں تاں کل تاں اک 1300 نوں وی نہیں پا رہیا سی تے 1300 نہیں پا رہیا۔ ہاں جی۔ ہاں، بس کوئی مسئلہ ایسا ہو گیا۔ اے ویکھو بس۔ ہیں؟ 750 کرتی۔ ہاں۔ 1500 توں 750 دی آ گئی۔ نہیں، ہن خوش نہیں جے، صحیح گل ہے۔ ہیں؟ اک گل یاد، اج سودے جنے وی ہن نا، سارے سوالے نیں۔ سوالے نیں۔ سارے سودے سستے۔ دوسری بھنڈی جیہڑا نا، بھنڈی the rate تہانوں دسیے کہ بھنڈی وی اج بڑی تھلے آئی۔ بھنڈی the rate 500 روپیہ چلدا پیا، بھنڈی the rate. مرچاں جیہڑیاں نا، کل مرچاں 300 آئیاں، اج مرچاں جیہڑیاں۔ اسے طریقے انشاءاللہ ہور سودیاں دا وی اسی تہانوں اگے پچھاواں گے کہ ریٹ اج کیہڑا، کی کی ریٹ چل رہیا۔ میں کہیا کالے بتاؤں کی ریٹ ہے؟ 300 روپے بتاؤں، اج 300 روپے۔ لالا دھنیا؟ دھنیا 200 روپے کلو ہے، یعنی کہ ٹھیک ہے نا، اوہ 1000 روپے دھڑی۔ اج میتھی دے وجے بڑے ڈاؤن ہوئے نیں۔ جیہڑے لوکاں نے میتھی خریدی سی، اوہ بڑی مہنگی خریدی سی۔ 8000 دی من خریدی سی، ہن مارکیٹ چ وپاری تیرے کول بٹھایا ہے۔ ایہہ وے، ایہناں نے بھنڈی لائی سی، بھنڈی وچ ماشاءاللہ بڑی کمائی کردے پئے نیں ایس ٹائم۔ نہیں تے اج بھنڈی the rate تاں حاجی کول پچھو کی ریٹ ہے۔ بھنڈی دا ریٹ دسو۔ ہاں، 500 دا بالکل۔ بھنڈی دا ہن میتھی ایس ٹائم 700 دی، 800 دی دھڑی پے رہی، 600 دی دھڑی، 500 دی دھڑی پے رہی۔ رات نوں بڑی مہنگی سی، رات نوں سودا زیادہ آ رہیا سی لاہور منڈی وچ۔ ایہہ سودے زیادہ آندے نالوں سبزیاں ہو رہیاں نیں سستیاں۔ سستیاں، بالکل ٹھیک ہے۔ تسی لوگ ایہہ چینل نوں اچھی طرح سبسکرائب کریں۔ ایہہ ویکھو، ایہدی پہلے ہی گھاٹا ہون والا ہو رہیا، ویکھو ڈھڈ وچ۔ اودوں وی تاں ویکھ۔ اچھا، ایہہ تاں سستی ہو گئی۔ ٹماٹراں the rate پچھیا ای؟ ٹماٹراں نے بڑا مہنگا ہو رہیا، کابل سے بڑا مال آ رہا ہے۔ 1500 دے۔ 1500 روپے دھڑی ٹماٹر۔ ٹماٹر ایس ٹائم 1500 روپے دھڑی ہے، 300 نوں کلو۔ اج میرے توں وی کابل دا وڈا مزہ آ رہیا ہے۔ 4 وجے بولی اندر تے ہوئے نیں 4 وجے بولی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ مزہ نکل رہیا ہے۔ انشاءاللہ۔ ویکھو جی، اج ٹماٹر جیہڑا نا، ٹماٹر بہت اج ریٹ تیز ہیگا۔ 1400، 1500، 1400، 1500 جیہڑا نا ریٹ ٹماٹر دا اج جا رہیا۔ بہتر خدا جاندا ہے کہ کی مسئلہ ہو گیا، پچھوں کابل توں آندا ہے، کابل توں اج جیہڑا نا گھٹ آ رہیا۔ باقی ماشاءاللہ ایس ٹائم جیہڑے سودے جیہڑے نا بڑے زبردست ماحول بنا ہویا ہے، ٹھیک ماحول بنا ہویا ہے۔ حاجی صاحب، کنے دا گٹھا ہے مولی دا؟ 150 دا۔ لو، مولی دا گٹھا وی 150 دا ہو گیا۔ اجے ایہنے ہور سستا۔ 700 دا گٹھا خریدیا تے 150 ویچی جا رہیا۔ ایہدا دکھ ونڈیا جائے۔ دکھ ونڈا دے۔ اوہو جیہے کماندے وی نیں۔ کیونکہ اج تھوڑی جیہی میتھی آئی زیادہ، اوہدی وجہ توں جیہڑا نا ریٹ ڈاؤن ہو گئے نیں، وٹے ڈاؤن ہو گئے۔ ٹھیک ہے نا؟ میتھی پئی ہے وچ 1000 روپے تے 750 وٹا پایا۔ سر، اوہی نا۔ پاکستان دے ملک بڑے خراب۔ سر، گل تاں سنو نا سر، سودے جدوں فیر زیادہ آ جاون نا، اک واری سودے لوکاں نے جدوں پانی آیا نا، لوکاں نے روک لئے سی، تڑائیاں روک لئیاں سی، ٹھیک ہے نا؟ استاد جی، ادھر تے اوہدی وجہ توں ہفتہ ہو گیا، نقصان تے جائی جا رہے ہیں۔ اللہ تعالیٰ پورا کرے گا انشاءاللہ۔ دل نہیں ہن 1000 روپے وچ پیندے تے 750 وٹا پایا۔ تہاڈی گل بجا ہے، لیکن دل نہیں چھوٹا کرنا۔ رزق مالک دی ذات دینا۔ ماشاءاللہ، ادھر تے ویکھو، تہاڈے تے کنے پیاری سوہنی سنت رسول ہے، تسی تاں ہمت ہارنی نہیں چاہیدی۔ نہیں، ہم ہمت نہیں ہار رہے۔ انشاءاللہ اللہ تعالیٰ رزق دے گا، اس مالک تے سٹو ڈورا۔ دیکھو جی، ایہہ حالات ہے کہ جدوں تھوڑا جیہا وٹا ہو جاندا نا ڈاؤن، تے ہر بندہ تھوڑا جیہا جیہڑا نا قائل ہوندا ہے کہ یار وٹا اج ڈاؤن ہو گیا۔ بھئی ایہہ سودا ہے، ایہہ منڈی ہے، منڈی دا کوئی پتہ ہوندا ہے کہ منڈی کیہڑے ٹائم منڈی دا اتار چڑھاؤ ہو سکدا ہے، ٹھیک ہے نا؟ لالا، پیاز کی ریٹ ہے؟ ہور سناؤ، کی ریٹ وٹا؟ 350 روپیہ وٹا جیہڑا نا ایس ٹائم۔ ہاں، اج بینگن سستے ہن، بینگن 300، 350، 400 تک۔ 250 پا رہے، بڑی گل۔ توں تاں فیر عوام دی خدمت کر رہیا نا۔ اوہ تاں لالا، ساگ؟ ساگ 200۔ 200، 200 روپے دھڑی، یعنی کہ 40 روپے کلو جیہڑا نا ریٹ پیندا پیا ساگ دا ایس ٹائم۔ اگے ہور تھوڑا جیہا وی سودے کوشش کرنے آں پچھن دی، تے ہور سودے وی جیہڑا نا پچھ لئیے۔ پیاز تاں آ گیا، تے ریٹ کی ہے؟ بھائی جان، فری پا رہے آں حساب تے 350۔ تے آلو؟ آلو فری پا رہے آں 280۔ نواں آلو دا؟ نواں آلو 350۔ 350۔ فری، فری ہے۔ عوام دی خدمت کر رہے، ٹھیک ہے نا؟ تے نویں تاں نہیں ہے میرے خیال نال، تھوڑے پرانے ہی ہن، نویں تاں نہیں ہے۔ ایہہ نویں آلو نیں۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ دیکھو جی، ایہہ حالات جیہڑا نا ایس ٹائم منڈی دا جیہڑا ہے نا، ہاں، سودے اج سستے ہن، کیونکہ سودے زیادہ آئے نیں، اللہ دا شکر ہے۔ تہانوں پتہ کہ اج پیر دا دن ہے، اتوار وی حالانکہ تیز سی، کل اتوار نوں وی تھوڑا جیہا سودے سولے سی، لیکن اج زیادہ سولے ہو گئے نیں سودے۔ ٹھیک ہے نا؟ لالا، کی ریٹ ہے توری؟ توری 400۔ لے، توری 400 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ توری 400 روپے دھڑی ہے۔ 700 کہہ دے، توں 400۔ تیرا بھلا ہوئے۔ گمراہ کری جانے عوام۔ لالا، کی ریٹ دسی؟ 700، 700۔ لے بھئی، ہن اپنی گل ہے، اوہ واقعی گل سچ ہے۔ فیر پہلے ہی توں مینوں صحیح دسنا سی۔ سوری بھئی، ایہنے 700 روپیہ دسی بھنڈی۔ فیر ٹھیک ہے، کیونکہ کل مہنگی سی تھوڑی جیہی، اج سستی ہے تھوڑی جیہی، بس اینا فرق ہے۔ اج فیر وی ہوندا 200 روپیہ فرق ہیگا۔ باقی کوشش کری دی کہ یار گل سدھی کرو، لیکن نہ سدھی کرن تے اوہ اوہناں دی ایمانداری ہے، اوہدے وچ ساڈا نہیں کچھ ہو سکدا، ٹھیک ہے نا؟ اج میں کہیا بینگن سارے پاکستان دے ایتھے ہی آیا۔ اج بینگن بہت ہے، توڑو توڑ لگا جا، بینگن ہی بینگن تے نظر آ۔ ویکھ تاں سہی، کل 450، 500 تک وی گیا، اج 300 روپیہ۔ تے بینگن وی ویکھ لے، میں کہندا بینگن کیا ہے تے، ہاں؟ بینگن بڑے کمال دے آ۔ باقی ایہہ گل سی۔ بھنڈی دا وٹا تہانوں اسی دس دتا کہ بھنڈی اج 500 روپے چل۔ 400 لا، ساری بول دے۔ اگے گھیا ہے، گھیے the rate کی جانی؟ ہاں جی۔ گھیے دا؟ 600۔ ہیں؟ 600۔ 600 روپیہ۔ گھیے the rate جیہڑا نا 600 روپیہ۔ گھیا ایہدے وچ دو تن ریٹ چلدے پئے نیں، 400، 450، 500، 600۔ گھیا مختلف ریٹ تے چلدا پیا، کیونکہ اوہ گھیے دے حساب نال جیہڑا نا ہوندا ہے، جیہو جیہا مال ہے اوہو جیہا ریٹ ہووے۔ نہیں سر، 600، 700، 600، بس 600 توں اُتے نہیں جا رہیا۔ پھلاں توڑیاں نہیں۔ توری the rate کی صحیح ہے؟ ریٹ صحیح 600 تے۔ 600، 700، 600، 700، بس ایہو ہی ریٹ چلیا ہویا۔ ٹھیک ہے، باقی اگے پالک رہ گئی، پالک 250 وی وکدی پئی ہے، 200 وی وکدی پئی ہے۔ پر پالک the rate تقریباً ایہو ہی چلدا پیا۔ سنگھاڑا۔ ہاں جی۔ ایہہ جیہڑی 1200 روپے دھڑی ملدی پئی۔ اینوں کھانا چاہیدا ہے، اینوں کھانا چاہیدا، ایہہ وی گل یاد رکھیو۔ اس پھل نوں لازمی کھانا چاہیدا، بڑی اچھی چیز ہے سنگھاڑا۔ اگے انشاءاللہ کوشش کرنے آں کوئی ہور وی سودے دی۔ کریلا پچھاں گے، کریلے دا کی ریٹ ہے؟ بھنڈی دا تاں اسی پچھ لیا۔ لالا، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈے 800۔ ٹینڈے 800 روپے دھڑی۔ کیڑی پاتے؟ لالا، کی ریٹ ہے بھنڈی اج؟ 600، 600، 500، 600۔ اچھا، کریلے پچھے کہ کریلے، لالا، کی ریٹ ہے کریلے؟ 800 روپے۔ تے نویں شلجم؟ شلجم جیہڑے 700۔ 700، نویں شلجم 700 ہے، کریلے 800 روپے دھڑی ہے۔ کیونکہ ایہدے وچ جیہڑا سواد آ۔ یار، ایدھر ویکھ۔ اوئے، ایدھر گل سن میری، ایدھر میرے ول ویکھ۔ ایدھر ویکھ۔ گل تے سن۔ اوہ اللہ معافی کرے، مرد ہے، شیر ہے، ببر شیر ہے، مچھاں ہن ایڈیاں ایڈیاں۔ توں کیا شرماندا پیا؟ ہاں، توں کیا شرماندا؟ اگے انشاءاللہ جی۔ اچھا، اور ریٹ پچھنے آں کہ جیہڑا لالا لوبیا کی ریٹ ہے؟ ہاں جی۔ لوبیا۔ ہاں بھائی، لوبیا 700 دھڑی۔ 700 تے دیسی پھلی؟ دیسی 1200۔ دیسی 1200 پھلی، ٹھیک ہے نا؟ لوبیا 700، دیسی پھلی۔ لیکن اج ماشاءاللہ بزرگ ویچدے پئے نیں، اگے بزرگ بھنڈی ویچدے ہوندے سی۔ تے شہزادے بزرگ ہن، اللہ تعالیٰ انہاں نوں زندگی دیوے، رب تندرستی دیوے، سانوں ایہہ خوش نظر آندے رہن۔ ساڈی تاں وڈیاں واسطے دعا، وڈیاں توں بغیر گل کوئی نہیں جی۔ چلو، اوہ تاں بزرگ ہن نا، اوہ تاں فیر۔ دیکھو جی، اج دے حالات جیہڑے نا، بڑے زبردست ہیگے نیں، یعنی کہ صحیح ماحول وچ ہے اس ٹائم۔ سودے سستے ہن، سستے سودیاں نال، سودے سستیاں دی وجہ ہے۔ حاجی صاحب، کی ریٹ ہے تہاڈی؟ 400۔ 400 روپے۔ عربی ایتکی سستی رہی ہے، 400 روپے دھڑی رہی ہے۔ 400، 500، 400، 500۔ گوبھی جیہڑی نا، گوبھی میں تہانوں اگے وی دسیا نا، گوبھی اج 600، 500، 700، بس 700 توں اتے۔ لالا، مٹر کی ریٹ ہے؟ 2500 نوں۔ مٹر جیہڑے نا، اوہ 2500 تے رہے۔ مٹر کل پرسوں تاں 2800 تے سی، اج 2500 تے۔ لالا، کھیرا کی ریٹ ہے؟ کھیرا 200 روپے دھڑی، یعنی کہ 40 روپے کلو۔ ماشاءاللہ، تسی دیکھ لو کہ سبزی کنی آئی ہے۔ کوئی کہوے بھئی سبزی نہیں آئی، تے سبزی اس ٹائم وادھو آئی ہے۔ اللہ دا شکر ہے، مالک دی ذات دا شکر ہے کہ سبزی اس ٹائم وادھو آئی ہوئی ہے۔ اوہدی وجہ نال ہی سبزی سستی ہوئی ہے۔ باقی بڑی خوشی دی گل ہے کہ ہر بندے نوں کھا لینی چاہیدی، کیونکہ کئی لوگ وی جدوں تھوڑی جیہی سستی ہوندی نا، تے لوگ منہ موڑ جاندے نیں اس چیز توں۔ اللہ تعالیٰ دی نعمت ہے، ایہنوں فیر کھانا وی چاہیدا ہے۔ لوگ جدوں نخرہ کرن لگ پیندے نا، بس اودوں کم خراب ہو جاندا۔ ہاں، اس ٹائم جیہڑا نا ٹماٹر بہت زیادہ مہنگا ہے، مٹر مہنگا ہیگا ہے۔ ہاں جی لالا، شملہ کی ریٹ؟ 1500۔ شملہ وی 1500، ٹھیک ہے نا۔ اک دو چیزاں ہن جنہاں the rate ودھ ہے، باقی کوئی ایسی چیز نہیں۔ ہیں؟ باجی، ٹماٹر 1500 نیں۔ ادرک تاں سر سستا ہے۔ ہاں۔ سر، گل پتہ کی گل ہے، جدوں تھوڑی چیز سستی ہوندی نا، ساڈی عوام مکھ موڑ جاندی۔ سب توں مین مسئلہ ہے۔ اگر ایہنوں کھاون نا، طریقے نال کھاون نا لوک جیویں کھاندے نیں۔ نہیں، ایہہ نہ گل کر۔ اپنے ویر بھرا ساری دنیا۔ سوری۔ ٹماٹر 1500 دھڑی پائے نیں۔ جی، جی، جی۔ تسی کی بھا ویچی ہے؟ سر، ہاں، 300 ایتھے پے رہے نیں سر جی۔ میری جان، اج کی ریٹ میتھی لائی؟ میتھی دا دوپٹہ 1900۔ او خدا دا خوف کر، اندر جا کے ویکھ کی ریٹ وکدی پئی۔ 800 پا لا۔ او 750۔ آوازاں لاندے پئے، یقین جان۔ میتھی وی بڑی کمال دی۔ توں ویکھے تیرا دل خوش ہو جائے۔ ایندے نال دی نہیں ہووے گی جیہڑی 700۔ میں کہنا ایندے توں ودھ نہ ہووے تے کالیا فیر کہیں۔ ایہہ وی میرا تیرا ودھ۔